میرے کول اک کریکٹر آ، کاشی ناتھ۔ ہمیں خوشی ہوئی تمہاری بہادری دیکھ کر۔ جیہڑا چک کے لیایا سی۔ اوہ ایداں the character آ کہ اوہ ایتھے چار جنے نا، تن جنے بیٹھے، چنگے بھلے سیندھے بندے، مطلب وی ہتھو پائی وی ہو پین ایداں دے، میرے کول ایتھے بیٹھے۔ شغل شغل نال ایتھے پھر رہیا۔ میں کہیا، "کاشی، چاہ لیا۔" لیا تی، بسکٹ لیا، لین دے۔ تے میں اوہناں نوں کہیا، "تہانوں میں میزاں چ اک تہانوں دکھاواں مزہ۔" میں اوہناں نوں کہیا، میں کہیا، ایہنوں میں کہنا نا کہ کاشی، اُرے آ، سائیڈ تے ہو کے۔ میں کہنا، ایہہ باہر نہ جان۔ میں آیا، گھنٹے بعد آیا، 2 گھنٹے بعد آیا، جدوں وی، ایہہ بندے باہر نہ جان۔ جان نہ۔ اوہنے کہنا، "ٹھیک اے استاد جی۔" جو آکھ چھڈیا۔ تے میں ہن اٹھ کے تے باہر چلا گیا۔ ٹھیک۔ تے اوہ مگروں اٹھے نیں، چیز دا اوہناں نوں پتا سی۔ یار، اوہ کدھر گئے نا؟ "بھا جی، تسی نہیں جانا۔" میں کہیا، "جی کیوں؟" "استاد نے کہہ گئے نیں، جنّے تک میں نہیں آؤندا، تسی نہیں جانا۔ چاہ پینی دسو، روٹی کھانی اے، کی کھانا دسو، جانا نہیں۔" اوہ کردے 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 اوتھے تک چلے گئے تے اوہ کہندا، "بھا جی، میں تہانوں کہن ڈیا، تسی نہیں جانا۔" ہاں۔ رگھو بھائی ٹائپ۔ رگھو بھائی۔ اوئے ہوئے۔ تے اوہ ہن بندے وی مطلب ایداں دے نیں۔ اچھا، ہن میں واپس آیا تے استاد جی، آ بھا جی ہونی کہندے سی اسی جانا، میں کہیا نہیں جانا تے میں ہن چلا گیا۔ تے ہن میں بیٹھا تے کہندا، "استاد، اسی نا اس موقع تے آ گئے سی کہ یا اسی ایہنوں،" اچھا، اوہناں نوں کہندا، "بھا جی، جے تسی جانا نا، مینوں مار دیو۔" واہ، واہ۔ میرا کچھ کر کے میرے ہوش چ نہیں تسی جا سکدے کہ میں ہوش چ وی ہاں، میں پیراں تے وی کھلوتا تے تسی باہر نکل گئے، انج نہیں ہو سکدا۔ کیا بات۔ استاد جی کہہ گئے آ۔ ہاں۔ ہاں، ہاں، ہاں۔ واہ۔ کہندا اوہنے سانوں ایہہ گل کہہ تی، کہندا ہن اوتھے دو ہی کم سی، یا اسی تن جنے ساں، کلا ساں، اسی نکل تے جانا سی، لیکن اسی تے چیتا کر رہے ساں۔ کہندا یعنی اسی اینڈ توں مڑے آں کہ نہیں، ایہہ اگے نا کم خراب ہو جانا۔ میں تہانوں دسن کو دیاں، رات دے 2:30 وجے ایہہ ہن میرے کول آ ایتھے۔ ایہہ میرے کول آ ایتھے۔ تے میں پوری اوہدی نا پہرے داری لائی اُتے۔ کاشی دی۔ کاشی دی۔ میں کہیا، "عباس، تیرے کول لینا میں۔" جدوں اوتھوں لے کے آیا نواں نواں۔ عباس ہن اندر آ، مزے نال، بیگ کتے پیا، آپ کتے آ، تے اوہ تھوڑا جیہا وچارا غافل ہو گیا۔ اوہنے کہیا، "ہن ٹھیک آ۔" اوہنے کہیا، "ٹھیک آ۔"